منظور مقبول فرمائے. جڑے ذاکرین پڑھ کے تمام دا نوکراں عزاداراں دا نوکراں کوئی لمبی ڈیوٹی دین واسطے حاضر نہیں ہوئے. میرے تو بعد میرے بزرگ اور ذاکری وزن دا بادشاہ نام سید مزمل حسین شاہ صاحب، میں انہوں کا انتہائی مشکور ہوں. کافی دیر تو بیٹھا ہوں تے تھوڑا جہا وقت عطا ہوا ہے. میرا دل جہاں وقت عطا ہوا ہے وہ نوکری انج دیواں جی حلالی نوکر نوکری دے دیں. علی کا نام ہے روح و بدن کا اجلا پن. علی کا نام ہے روح و بدن کا اجلا پن، تیری سمجھ میں سمائے بھلا یہ راز کہاں. علی کا نام ہے روح و بدن کا اجلا پن، تیری سمجھ میں سمائے بھلا یہ راز کہاں. اور تجھے علی سے محبت نہیں نہ کر سجدے، تیرا بدن ہی نجس ہے تیری نماز کہاں. مالک امام حسین بادشاہ تو مستر رکھن کسی سے محتاج نہ ہو. کائنات کے بادشاہ تھوڑا ٹورایا بولیا اپنی بارگاہ منظور مقبول فرمائے. بس کوئی توضیح نہیں، کوئی تمہید نہیں، ڈائریکٹ قصیدہ ابن زیاد کا دربار علی بادشاہ دے نوکر دی پیشی. یہ آدھا ہر قیدی نو کڑیاں پوا کے میرے تخت کے سامنے لے کے آؤ. قیدی دونوں ہاتھ متھے تلا کے میرا سلام کرے، کڑیاں لہاؤ، آزاد کرو، وطن دے پاسے ٹور دیو. کافی دیر تک سلسلہ جاری رہا. کافی دیر دے بعد جنہ قیدی آمنے مکے تے سر چاہ کے آدھا قیدی مک گئے. ایک سپاہی دو قدم اگے وقت کیا آدھا مک نہیں گئے، جنہ تیرا سلام کرنا ہے وہ مک گئے. آدھا گل کیویں کیتی ہے؟ اس سپاہی ویکھ کے آدھا تیرے زندان وچ ایک وہ قیدی ہے مینوں یقین ہے کامل تیرا سلام نہ کرسی. آدھا وجہ یہ کون قیدی ہے؟ سپاہی ابن زیاد دی آنکھ چکھ پا کے آدھا جڑا اے قیدی ہے اے علی دا حکمدار ہے، حسنین دا تابعدار ہے، اس دا نام امیر مختار ہے. یا تو جلدی کرو، مختار نو کڑیاں پوا کے میرے تخت کے سامنے لے کے آؤ. جناب مختار نو کڑیاں پوا کے تخت کے سامنے لے کے آئے. بڑی جلدی پکڑتا. سپاہی موڑا ہلا کے آتا مختار میرے امیر کا سلام کر. میرا مالک ذاکر بے بدل جناب مختار حسین کھوکر صاحب سے درجات بلند فرمائے. اتنے ایک جملہ فرما دیا کہ جنہ سپاہی نے آخیا نا کہ میرے امیر کا سلام کر، جناب مختار زلفاں نو جھٹکا دے کے کمینے سپاہی دی آنکھی چک پا کے فرماندے نے ایک کمینہ تے کمینے دا امیر ہے، میرا امیر نہیں. اس سپاہی آدھا پھر تیرا کون امیر ہے؟ جناب ملک مختار صاحب فرماندے ہیں کہ جدہ ایسا کہ تیرا کون امیر ہے؟ جناب مختار زلفاں نو جھٹکا دے کے اس دی آنکھی چک پا کے فرماندے نے کمینہ تو جاندا نہیں، جیڑا میرا امیر ہے او محمد دا زین ہے، علی دی عین ہے، بطول دا چین ہے، اس دا نام حسین ہے. اچھا حسین دا نوکر ہے؟ حسین ابن علی دا نوکر. ایک تساں علی دے نوکر بادشاہاں دے تخت دے سامنے کھڑے ہو کے بھی ڈردے نہیں، اتنا بے خوف کیوں ہے؟ اپنے بادشاہ دی جڑی وکالت کیتی ہے اس دے دربار وچ کھڑے ہو کے اجازت ہوئے تو قصیدے دے دو شعر پڑھی جناب. سلوات پڑھ سو تو میں بالکل جلدی دو شعر پڑھ کے میں قبلہ نو میں پیش کروں. مختار فرمیندے نال علی دے لڑنا چھڈ دے، نال علی دے لڑنا چھڈ دے، لڑنا چھڈ دے، نال علی دے لڑنا چھڈ دے، لڑنا چھڈ دے، نال علی چھڈ دے، لڑنا چھڈ دے، یا بسم اللہ پڑھنا چھڈ دے. مالک امام حسین بادشاہ چلو کسی کا محتاج نہ کرن. دو شعر پڑھنے ہیں. ادب پیدا کرینا ہے محبت کے کرینوں میں.
اگر کسی بزرگا کی تے خراب کریے تو پتر نہیں ہوتا یا مؤدب نہیں ہوتا، وہ بے حیا ہوتا۔ میں وعدہ کیتا میں بالکل تھوڑا پڑھنا ہے، دو شعر جناب دی نظر کبھی نہ ویکھ کیا علی دے فضائل بیان کر جناب مختار کمینے دے دربار وچ کھڑے ہو کے اپنے گھر وچ اپنے شہر وچ اپنے چوک وچ کھلو کے بادشاہ دی وکالت کرنا سوکھا ہے، مخالف حاکم دے دربار وچ کھڑے ہو کے اپنے سردار دا ذکر کرنا بہت اوکھی گل ہے۔ کبھی نہ ویکھ کے اپنے سردار دا مزید تعارف کرا، کائنات دے بادشاہ دا نوکر علی بادشاہ دی شان بیان کر کے آتا ہے کعبہ علی دا اندروں علی پوری توجہ میرے پاس ہے میرے بھائی تشریف لائیں۔ بہت مدبر ڈاکٹر مالک نے سلامت رکھن توجہ میرے پاس کرنی تھی، میں دو شعر پڑھنا۔ جناب مختار کمینے دی اکھی چک پا کے فرمائے دین کعبہ رب دا اندروں علی کعبہ رب دا اندروں علی ملا سجدہ کرنا چھڑ دے امام حسین بادشاہ در مزد رکھن اصل وعدہ ایک شعر پڑھے ایک شعر مزید جناب دی سماعتہ دی نظر کرنا ہے کمینہ ویک کیا تھا مزید تعارف کرا میری کم از کم آج دی میری ایک مجلس ایک پاسے تے اگلا شعر ایک پاسے توجہ کر سو اگر عبادت مکمل نہ ہوئے تو منگنا مقصد کوئی نہیں کائنات دے بادشاہ دا نوکر بھر دربار وچ کمینے دے پاسے ویک کیا دا ہے قبر دے وچ وی ہے دریا دے قبر دے وچ وی ہے دریا دے پیو دا ہے تے میرے نال چھڑ دے رجب 28 آد رات دے ویلے میری ضرورت نہیں میں اپنے بزرگوں کے سامنے کوئی پڑھا جنہیں رومن آئے ہو ایک یا دو بہن رجب 28 آد رات دے ویلے تے یا فیصلے کل علماء دا منبر محمد کی قسم ہان ستے لو کہ مدینے دے جڑا ٹرے چن گہا رجب 28 آد رات دے ویلے تے یا فیصلے کل علماء دا ہن ستے لو کہ مدینے دے جڑا ٹرے چن گہا مدینے دے جڑا ٹرے چن گہا میں کو نہیں
विचों महमल दे ले वंजना थी सुबह सैयदा दोनों किया दी बाबा तुझा चुरे मैं मर वना मेनू बाबा याद था मैं गरीब ना जनाजा कौन पर थी माशाअल्लाह जज़ाकल्लाह अल्लाह मालिक उन्होंने माँ को से दुआ फरमा दें कि मालिक किस कायनात के वारिस हवा के हकीकी वारिस आका मौला के जोर में ताजील अता फरमाए और हम सब का शुमार सरकार के नौकरों चाकरों और खिदमतगारों में हो।